بہانا بدت وہی کرنی چاہیے وہی کر دے میرا محبوب ہے بابے نو آ غلط ہے میں اس عمل نہ پسند کرنا میری نعمتاں ضائع کر دیتی ہیں ویکھاں تیرا ایک بھی نہیں صحیح ٹوٹا اس بتی دی بتی تروڑ لے اللہ ممانت دی وہی نہیں کیتے کیا نبی پاک جڑے اہل سنت بھائی علم غیب رسالت تے یقین رکھ دیو بولو میرے نال کیا نبی پاک قیامت تک دے حالات نہیں جان دے جیڑا مدنی قیامت تک دے حالات جان دے مدینے بے کے کرن دے حالات نہیں جان دا کسے نوکروں دوڑان دے چل بھائی ہاتھ با غلط پیا کر دے میں خیری میری ہوں اس ککھ نہیں چھڑیا وٹے نال منہ دے دن تروڑو کی حالن دی دس اتار دے میں صدقے ہوں میں جناب غلطاں میں ممبر تو اتار دے اللہ ممانت دی وہی نہیں کیتی نبی پاک روکن واسطے بندہ نہیں ٹوریا اہلی گل سنیاں شیاں کتاباں چ لکھیے پیغمبر ممبر مدینہ تے بیٹھے کھلو گے کرنال منہ کر لیا صحابہ ہٹو رستہ دو انہوں نے کہا یا رسول اللہ کون آ رہے فرمایا کوئی نہیں رہا مجھ محمد کو کرن سے خوشبوئے جنت آ رہی ہے خوشبوئے زندہ دی یاد دی جتے خون بہانا بہایا جائے اتھے بدت دی خوشبو نہیں آمدی جنت دی خوشبو اے پھر مولانا تیری دو نمبری یہ زندہ مصطفیٰ دے عشق خون بہانا جائز ہے زندہ نواسہ مصطفیٰ دے عشق میں خون بہانا بدت ہو گیا گناہ حسین و منی مانا من الحسین نانے دے عشق کی جائز ہے نواسے دے عشق کی غلط ایک کسے نال محبت دے آخری درجے دا نام آتم کسے نال عشق دی آخری سیڑھی دا نام آتم اور ماتم کسی ہستی کے عشق میں اپنا نقصان کرنا او نہیں رون نال تے شہیدی روح نو تکلیف ہوندی امام حسین روندے نے اعلیٰ رتبہ پا گئے نے سید الشہداء دا لقب لے گئے نے او خدا دے نزدیک مقام پا کے شہید دا رتبہ انہاں رو رو کے کک نہیں چھڑیا اوے رون نال انہاں دیاں روحاں نو تکلیف ہوندی ہے وہ جوان پھر سمجھدا گل تھی یار مولوی ٹھیک پہ کردا رون نال کے زندن تے نہیں رونا چاہیے بیان میرا تمام ہو گیا جناب میری ایک گزارش ہے اپنے اہل سنت بھائیاں تے اپنے کسے وڈے عالم دین کو پوچھ دیو اگر زندہ دی یاد اچ خون بہائیے تے زندہ دی روح نو تکلیف ہوندی ہے اے یعقوب علیہ السلام 40 سال زندہ یوسف دی محبت اچ روئے نے یا مردہ یوسف دی محبت میں روایت پڑھیے یا قرآن پڑھے کتنے سال 40 دن نہیں 40 سال زندگی دا ایک حصہ ہے 40 ایئر تے پھر چھپ کے نہیں آہستہ نہیں چوکنچ کھلو کے سر تے باں رکھ کے یا اسفاہ علی یوسف ہائے میرا یوسف آج سانو آدھن ہائے حسین نہیں کرنا چاہیے زندہ نے یعقوب نو آخنا زندہ ہی ہائے یوسف نہ کرے پھر رو رہے نے آنسوਆਂ نال کتنا روئے نے 40 سال 40 سوال ہویا کی یہ وب یزت عینا ہو سیاہی اکھان دی مک گئی جناب یعقوب علیہ السلام دی سفیدی آ گئی اے ہلکے سیاہ ختم وائٹننگ آ گئی وب یزت عینا ہو ان کی دونوں آنکھیں سفید ہو گئی لو پیر اظہر شاہ جی ان سنی کتنے نے شیعہ گلاں تے میں تول تول کے پیا کرنا تے پریا دی پیا کرنا ڈنڈی مارا میں تیرے نبی دی نسل ہی چنا ہوا ہن نہیں بولیں گا تے ہن میں تکلیف ہونی ہے ایڈی بن کے گل کیتی ہے بچیاں بھی سمجھیے تے بندے بولے کیوں نہیں اگر میں ٹھیک ہاں تے پھر بول کے تائید کریں 40 سال بنائی مقدیاں لگے نے بالکل اکھاں چٹیاں بنائی ختم دسنا بند ہو گیا یہ بنائی یعقوب علیہ السلام دی ٹھیک ہی میں ہوئی ہے پھر آپریشن نال کوئی میڈیسن قطرے شطرے دوائی کہیں نال ٹھیک ہوئی ہے معجزے نال جی وہ معجزہ کی ہویا کمیز اکھاں تے لائی سی نے ٹکڑے کر دی شاہ دی لاش دے اگر میں غلط ہاں تھے کمیز عرشہ تو آئی ہے
جی نہیں مصر چ پتر بھیجی سی ابا جی نو آکھو اے جا کے کمیز لان اکھاں تے بالکل ٹھیک ہو جان اگو ابا جی بھی سوچدا تاں ابا جی جے مولوی ہوندا تے ابا جی بھی نبی ہے بھیجن والا بھی نبی اکھاں تے لان والا بھی نبی ابا جی بھی نہ سوچا سمجھا اچھا بالکل ٹھیک ہو گئے اوتھے داد لگے شاہ دا جملہ وڈے تیری داد چکمی والا چھوٹی جا ڈب کے مر جا ملا اے پتر دی کمیز یعقوب نبی نو شفا دے سکتی ہے غازی دا علم شیعہ نو شفا نہیں دے سکتی تیرے ہاتھ سلامت بھائی تیرے ہاتھ سلامت اچھا بولو حیدری ہاں یوسف علیہ السلام دی کمیز دا کپڑا یعقوب نبی نو شفا دے گیا ہے مشکل کشا دے پتر غازی دے علم دا کپڑا شیعہ نو شفا نہیں دے سکتا ایدہ مطلب ہے کپڑے وچ بھی شفا ہے اگر نسبت آلہ نال نسبت ویک اے تے 1400 سال تو اسی کھپنے ساڑھے نال نفرت دیوائے گی یا پاگل جے جاہل جے صحابہ دے منکر جے گالی گلوچ دین دے جو اے نا جو قرآن دی قسمیں 2 نمبری کیتی مولوی اتھے جاؤ دے نکاح ٹوٹ جانا ہو کدی محفل نواس رسول اچ بے کے نکاح ٹوٹ دے ٹوٹ یار فراڈ کر دے دوہاں گھراں ٹکٹاں لئیاں نے سینمے دیاں سنی بیٹھے نے شیعہ بھی 3 گھنٹے فلم ویکھی سینمے بے کے اتھے تے نکاح نہیں ٹوٹے امام حسین دا ذکر پہ آندہ ہے نکاح ٹوٹ گیا دین دا مذاق بنا دیتا ساری رات کٹھیاں سنیاں شیعہ بے کے ویکھی فلم کچھ نہیں آیا امام حسین یہ بیریل لگے نے نہ جایا جے صحابہ دے منکر کون منکر ہے ہوئے گالی دین دین صاحب صبح دی مجلس ہوئی کیڑے ذاکر کسے صحابی دی توہین کی تھی یار ساڑھے نیڑے لوگوں سن سمجھو تے سے انڈرسٹینڈ تے کرو اسی غلط ہاں سن ٹھیک کرو اسی ٹھیک ہے سن کبو مولوی دے اللہ کے نفرت کر دے یہ شیعہ دا جنازہ نہ پڑھو نکاح ٹوٹ جانا نہ مذاق بنا امنہ دے لال دے دین نو جنازے کا کتنا ٹائم لگتا ہے 10 تو 12 منٹ کھلو کے اتھے گانے گائی دینے شیعہ بھی دعا مانگ دیں تو ہی مانگنا ہے تو 4 تکبیر ہوں 5 تکبیر ہوئے نہ جایا جو وہ توڑا نکاح ٹوٹ جائے یار یہ ہو جائے کچھا کاری نہ میں ایک جملہ کھاں بابا جی میں حیران ہاں زندہ شیعہ نال بے کے نکاح نہیں ٹوٹدا مردے نال کی میں نکاح ہائے کی 2 نمبری ہے تے کی دین تو مذاق بنا دیتا ہے اے شیعہ زندہ نے ایک بس ہی تے بہ جان دے گڈی وچ بیٹھے ہو بندے پوچھی شیعہ کو بیٹھے تے میں نہیں بانا ادھر نال بیٹھے نکاح ٹوٹ تے میو تو اتھے پہ ہے تو دوجی تریجی 5ویں صفحے چ نکاح ٹوٹ قرآن دی قسم جہالت مولوی 2 نمبر جے مولوی ڈینجرس ترین پرزا جے صدقے بلاواں کھاندا جے ملہ صدقے کھاندا جے خدا واسطے نفرت نہ کرو ایک دوجے نال پیار کرو سن سمجھاؤ اسی غلط ہاں سن سمجھا لو اسی غلطی تے دور کر لانگے جناب 1400 سال تو اسی آئی پہ کھپنے ممبران تے چیز نہیں ویکھی دی نسبت ویکھی دی یہ او شفا جڑی دے گیا نا او نسبت دے گی جے کپڑا منصوب نبی نالے تو دے شفا ہے تے کپڑا منصوب مشکل کشا دے پتر نالے وہ دے شفا کیوں اچھا اگر نسبت دا احترام نہیں تو پھر کوئی بندہ کھڑا ہو کہ میں دس دے مسجد تے سین میں فرق ہی ہے جس بٹے دیئے ٹھا سینمے تے نے اسے بٹے دیئے ٹھا مسجد میں جس مسلمان مستری سینمہ بنائے اسے مسلمان مستری مسجد بنائی جیڑے مزدور اتھے لگے رہے نوی اتھے رکھے نے جیڑا ڈنڈو فیکٹری سیمنٹ دا سیمنٹ مسجد تے لگے ہے اوہ ڈنڈو سیمنٹ سینمے مسجد تے لگے مٹیریل لکھ جیسا ہے مستری کے جنہ مسلمانہ مسیح آباد کیتی ہے انہی مسلمانہ سینمہ آباد تو اڈا چپ کر جانا کی مطلب ہے سینمے انڈیا لیا کے سکھ بندے اسی بننے نا جس قطار صفحہ بنا کے تسیں مسیح بیٹھ دے ہو اس سے شکل ہی سینمے بیٹھ دے
من لگتا ہے تسی کدی سینمے نہیں گئے. قطاراں وچ مسجد وچ بیٹھی دا ہے, قطار وچ سینمے وچ بھی. ایک گھر ٹکٹ جے, ایک گھر انٹری فری. جس گھر ٹکٹ ہے اتھے رش ہے, جتھے انٹری فری ہے ادھر جاندہ ہی کوئی. تسی نہیں پہ بول دے تو میں تاں گلاں لمیاں پہ کردہ جے. میں انگلینڈ, کینیڈا, امریکہ, اینڈ آف دا ورلڈ, ناروے, میں سارا پھریا امام حسین دے ذاکر ہون دے ٹائٹل نال. قرآن دی قسم ہے, میں دنیا پھری ہے چک میاں والا. میں ویکھے پوری دنیا تے سنی دی مسیت ہو رہے, شیعہ دی ہو رہے, اہل حدیث دی, دیوبند دی, بریلوی دی ہو رہے. کوئی دنیا تے سینما وخا جڑا شیعہ دا ہو رہے, سنیاں دا ہو رہے. ساڈا اختلاف مسیت ہی سینمے تے اسی کٹھے ہیں. چل اٹھ میرا گربان پکڑ لے اگر میں غلط ہاں. سنیاں دی مسیت شیعہ ٹر جے تے سنی اچھا فیل نہیں کران دے, شیعہ دی مسیت سنی ٹر جے تو کدھر آئے. ٹکڑے کر دے میری لاش دے اگر میں غلط ہاں. ایک وخا سینمے بندہ بہن لگیاں نال پہ پوچھدا وے تسی 11ویں والے ہو یا 12ویں والے. یہ مطلب ہے اتفاق ساڈا سینمے چ مسجد چ اختلاف ہے. ایک گھر چک می والے جتیاں پا کے کیوں جانا ہے, ایک گھر جتیاں لا کے کیوں جانا ہے, ایک گھر بے وضو جانا ہے, ایک گھر با وضو جانا ہے, کیوں؟ بلڈنگ ایک جیسی ہے, مٹیریل ایک جیسا ہے, مستری ایک جیسا ہے, رش ایک جیسا ہے. یہ مسجد جتیاں لا کے کیوں جاندے ہو؟ فرش فرشتے پا گئے. سینمے جتیاں سمیت پہ جاندے ہو, سکھ بنا گئے جے. بھئی کی فرق ہے؟ ایک گھر عزت نال, ایک گھر انجے جا. امام کعبہ تو لے کے تیرے چک تک دوجا جواب نہیں مسلمان کول ملے گا, ایک کوئی جواب ہے. اوے شاہ مٹیریل نہ ویخ, مستری نہ ویخ, رش نہ ویخ, نسبت ویخ. مسجد نسبت رحمان نالے, سینمے دی نسبت شیطان نالے. یہ مطلب ہے نسبت ہے میں اے ہی تسی کوکنے ہاں. تو بانس ویکھی ہے 2 گز دا کپڑا, سٹیل دا بانس. اوے بانس کپڑا نہ ویخ یار, نسبت ویخ. اے کیڑی فکے علمانو چمدے پھر دینے, اے تو کپڑا لیا کے بوئے حسن تو ہوتے ناشاں لے کے, اے ویکھو وڈی فکا. چل میں تلی تے سریوں جمانا کپڑا میں لے آندہ بوئے حسن تو محلے دے بے نماز درزی کو سلائی کرا کے میں قرآن تے غلاف چڑھے. ایک دن دوجے دن میں غلاف لا لے. آپ بن جنا کلمہ پڑھ, اس غلاف ہوتے پیر رکھ دے. بولو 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 میرے نال یار. رکھ وضو کر لے کپڑے تے بوئے حسن تو آئے, عرشاں تو نہیں آئے. غلاف سلائی کرن والا فرشتہ نہیں, میرے محلے دا بے نماز درزی. ایک دن رے قرآن نال لا لے میں رکھ پیر. اوہ با مکا شاہ بالا نہ تھے کھلو کے کرنے پیا, کافر ہونا ہی ہوئے. اوہ کدی او میں کیا رشاں نہ کیا رشاں بویا سن چھڑ. ایک دن منصوب کے دن آ رہے مرنا, ایک دن مولوی نبی نمو وکھانا ہی, نبی دی امت نو گمراہ نہ کر. چان لائیے جی ویکھو شبیہ ذوالجناح ٹانگیا کے جگڑی ہے ان بمڑنا ہوتے تو بو نا, اسی نہیں بانگے. فقہ جعفریہ اس جنور دی سواری شیعہ تے زندگی بار حرام ہے جیڑا ایک بار امام حسین دا ذوالجناح بان جے. جی میں تو غلاف تے پیر نہیں نہ رکھ دا, اسی امام حسین دی شبیہ تے کدی سواری نہیں کر. نسبت ویکھی دیئے. بدعت ہو رہی ہے جی ہے کیڑا او تھوں گھوڑا منڈی بہودی نو آندے آنے, رنگ لائے آنے تے تھے چمدے پھرنے. گھوڑا نہ ویخ, نسبت ویخ نا. میلاد جلوس وچ اٹھنی نکلی ہے, جنا بن ہاں وٹا مار اس میں. اٹھنی دی نسبت کس نال ہے؟ نبی پاک نال. نبی پاک ڈاچی تے بیٹھ کے آس لے پڑھ کلمہ تے میلاد جلوس وچ اٹھنی جا رہی ہے. اے بلوچاں کولوں ہتھوں آندی نہیں, ٹھڈا مار اس. کیڑے منہ نال شفاعت لے لینی ہے؟ رسول تیرے گھر کپڑا پا کے پوچھ لینا جنت دیا ٹھرکیا نمازاں وخا کے میں بلیک میل پیا کرنا. میرے میلاد وچ ڈاچی نو ٹھڈا نہیں ماردا, میرے پتر دے جلوس ذوالجناح نو وٹے تو ماردا رہا. کی جواب دے؟ خدا واسطے اپنا سینس استعمال کرو. ملن دی وجہ تو ایک دوجے نال دور نہ ہو. زندہ نو رونا گناہ ہے, تو یعقوب نبی کیوں 40 سال روئے؟ اچھا پھر بینائی ٹھیک ہوگی, میں گل مکاؤں. 40 سال بعد پیو پتر دی ملاقات ہو گئی.
یہ تمہیں پتہ ہے کہ بنو اسرائیل کون ہے؟ بنو اسرائیل اور اسی مسلمان رشتے چ کزن ہاں. چلو نواں کٹا کھل گیا. میں دسنا کہ یہ ساڈے نبی پاک دی جد پاک جناب ابراہیم علیہ السلام. جناب ابراہیم علیہ السلام دی دو طریقے تو نسل ہیں. ایک جناب اسحاق انہاں دی والدہ دا نام جناب سارہ، ایک جناب اسماعیل انہاں دی والدہ دا نام ہاجرہ. دو بیویاں نے جناب ابراہیم علیہ السلام دیاں دو بیویاں چلا دے دو نسلاں چلیاں. یہ شام رہندے نے. شام چوں وہی آ گئی جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اے ہاجرہ تے اسماعیل علیہ وادی غیر ذی زرع نہیں چھوڑ کے اتھے آ کے اتار دیتا. وہ پانی شانی کوئی نہیں، سرکار ٹر گئے. ایڑیاں رگڑیاں پانی برآمد ہوا جڑا اج بھی چشمہ آب زمزم. یہ پھر اس نسل چوں ساڈے نبی پاک آئے. جناب ابراہیم جناب اسماعیل اس نسل چوں ایک ہی نبی آئے جڑا سلطان انبیاء بنے تے ساڈے حصے دا جڑا نبیاں دا بھی سلطان ہے. باقی اس نسل چوں اوصیاء آئے نے، اولیاء آئے نے، نبی ایک ہی آئے. جناب اسماعیل و جناب ابراہیم دی نسل چوں اسی مسلمان ہیں. دوسری نسل جناب یعقوب جناب ابراہیم دے بیٹے جناب اسحاق علیہ السلام دے بیٹے جناب یعقوب. اے جنہ دی ہن میں گل پہ کرنا 40 سال ہوئے. یہ جناب یعقوب دا دوسرا نام اسرائیل ہے. بولو اسرائیل یا جناب یعقوب. یہ 21 ذات دے دو نام. انہاں دے کو 12 بیٹے ہوئے ہیں جنہاں نو بنو اسرائیل آکھیا گیا. اسرائیل کے بیٹے. اس نسل چوں 600 تقریباً نبی آیا. بنو اسرائیل 600 نبی آئے. بنو اسماعیل ایک نبی. ہوں دسو آپس کزن لگنے یا نہیں لگنے؟ تسی ایک گل تے رکی ہو تے میں 10 منٹ لائے نے وڑا مار کے تمہیں سمجھایا ہے. بنو اسرائیل تے اسی آپس لگ دے کزنیاں انہیں چنگے کوئی نہیں شروع تو ہی جماندرو. یہ لڑائیاں وڑائیاں والے ہتھی پہن والے چھریاں چاقوں والے قتل و غارت والے ادی ایک ہی دلیل بڑی ہے جنہ سکا یوسف جہا بھرا نہ ہی چھڈیا انہاں ساڈے نال کتھے ورتن چنگی کرنا. یہ پھر بنو اسرائیل شفٹ ہوئے شام چوں جناب یوسف علیہ السلام دی وجہ. فرمایا قمیض لے جو ابا جی دیو انہاں دی اکھاں ٹھیک ہو جانگیاں. غلہ لین گیا تے سارا خاندان بنو اسرائیل آ جو میں بادشاہ بنے. یہ پھر 40 سال دے بعد یہ اج باپ بیٹے دی ملاقات. جناب یعقوب علیہ السلام اور جناب یوسف علیہ السلام وچھڑے پیو پتر مل رہے نے. تو پہنے زندہ نو رونا گناہ ہے. او جنہوں 40 سال زندہ ویک کے روندے رہے اج اے سامنے یوسف آ گیا تھا. او میرا یوسف گلے لگ گئے تے ڈھائیں ڈھائیں رو. جناب یوسف چونکہ پھر جوان آن پتر بھی آن پیو ضعیف ہے. ابا جی حوصلہ کرو ٹھیک ہاں ازمائش ہی لنگ گئی ٹھیک ہو گئے تے بادشاہ بنے ہم. تے فرمائے بادشاہ تے ریت واسطے جدا تیرے جا یوسف نکھڑ جائے. پتہ ہی میرا دن دن تے رات کی میں لنگیا. تیری قسم یوسف میں کونوں رج کے ستا. لے گلاں ہون گئیاں نبی دی کچہری چ. میرا سنی بھائی صرف ایک گل دا من جواب دے دیں جدا ایک یوسف نکھڑے قتل نہ ہوئے ٹکڑے نہ ہون صرف جدا ہوئے تے پھر مل جائے. 40 سال رونا جائز ہے تے جدا ایک دن اچ 72 ماریا جائے. توں دس اتھے ہسنا چاہیے اتھے رونا گناہ ہے اتھے رونا بدعت ہے. صدوں تو زندہ رہیں گا ایک دن تو نبی دے سامنے نہیں جواب دینا. اسی اپنی دھیاں نوں رونے ہاں. ساڈے پتر نوں 13 ضرباں نال ماریا نے. کیا وہ تیرے نبی دا بیٹا نہیں؟ کیا وہ مورے نبوت دا سوار نہیں؟ کیا وہ کنبا تیرے نبی دا نہیں؟ اے ساڈا جرم ہے. اسی کیوں کافر ہاں؟ سنال بیٹھ کے تیرا کیوں نکاح ٹوٹدا ہے؟ ساڈا فالٹ دس نا. اسی انہاں نوں رونے ہاں جنہاں دی لاش تے تو بہناں نوں نہیں رون دتا. میرے پیو دی پھوڑی کوئی ڈکے ہاں میرے پیو دی گناہگار جا میرا پیو ہے.
آکھے کھلوے شاید تھے تیرے پیو دی پھوڑی نہیں اسی پان دینی وچوں نہ لنگ جا اگر میرا وس لگے تے زندگی بار من چبے میرا ہاتھ پوے تے میں کسرہ لاں میرا گناہگار جیا پیو ہے تے میری پھوڑی ڈکیں تے میں ٹھنڈ کوئی نہیں ہو اور رسول دے پتر دی مجلس ڈکن آ لیا نبی بڑا خوش ہو کیا کہ شاباش میرے پتر دی مجلس ڈکی رکھیا آ جا میں تین سینے نہ لا لیا خسرے نچانے نے ہاں ٹھیک انہوں دی اپنی کوٹھی ہے جی تماشا لانا ہے ہاں ٹھیک ہے جی اپنا گھر ہے کتنا غریب ہے تیرے نبی دا پتر رونا امام حسین نو ہے اوہ ڈکو جی پھر روندے جے پہ شراب پینے تھے بے کے گانے گانے ہاں کوئی بیٹی لے کے آیا کوئی نال ماں لے کے آیا اور تماشا تے بندے دھیاں لے جاندے نے تو نہ رو یار تیریاں گھراں چ بیٹھیاں نے سن تے رون دے ساڑھے نبی دیاں دھیاں رولائیاں گئیاں 40 سال بعد ملاقات ہے ابا جی اللہ انہوں حوصلہ کرو ٹھیک ہو گیا جے اتھروں پونچ کے دن سنا پھر انہوں نے کیتا 40 سال گزریا واقعہ فرماندن پھر سنا جس لئے تنہوں میرے کو لے گے بہانے نال کھڑان واسطے اگوں نہ بھائیاں کے کیتا میں ابا جی ان پھر رو گے پرانیاں گلاں نے فرمایا سنا تے ابا جی تسی نہیں جان دے فرمایا میں نبی ہیں سب کو جاننا سنا ہون پتہ لگے ہی چکمی آلیا ساڑیاں مجلہ سے آل محمد کیوں باندے نے سب کو جان دے نے ابا جی وہ پھر میں لے گئے انہوں اگے ہی پلان کیتے آئی جا کو مارے شارے لاپے کپڑے انہوں میرے چولا لا دیتا تے انہوں من قتل کرنا آئی تے وچو یہودہ بولیا اسا کیا بندے دے پتر بنو پھر بھی پیو دا پتر جے انجنا مارو حسد دی وجہ تو پیو دے نال زیادہ پیار کرو انہوں کیا کھوئے انہ کھو سٹو دے وچ مر کھپ جائے ابا جی انہوں چاہ کے کچھ من مارے اشاریا سٹ دیتا او ٹور گئے تو کافلہ آیا اس لئے پانی نعمت ہوں دیئے اس سہراواں وچ کھوئے کیا ڈول سٹیا باہر چھکیا تے بھی جناب یوسف نکل ایڈے سونے جناب یوسف بندے انگلیاں منہ چنگلیاں پا ویکھن وہ انسان بھی ایڈا سونا ہوندے ویکھنے ہے انسان ہی قافلے سالار آکھیا اس نو لے چلنے ہاں یہ بڑا منافع دے گا اتنا سامان تجارت میں منافع نہیں دینا جڑا بچہ یہ قیمت اس لئے غلامہ دی خرید و فروخت منڈی لگ دی ہے وڈیاں شہراں وچے تے امیر بندے او سونے سونے بچے مل لے جاندے ہاں تے جا کے کم شم کران دے ہاں اس کیا ایس بچے دی منہ منگی جن قیمت دینی یکلوش ابا جی دا نا آئی جڑا قافلے سالار دا نوکر آئی حبشی آئی اس دے حوالے میں کر دیتا ہے پڑھ لے بھائی تے تیری کسٹڈی مصر جا کے میں لے لانگا ابا جی یکلوش نے من بٹھا دیتا اٹھ دے قافلہ ٹر پیا راہ وچ قبر آگئی اماں دی میں اپنے آپ نو قبر تے گرا دی تے میں ماں نال گلاں شلاں کرن لا پیا فرمایا اگوں کی ہویا ابا جی ہن پھر تسی رو دے فرمایا 10 من پھر کی ہویا فرمایا ابا جی میں ماں نال گلاں کرن لا پیا اماں رول جاندے نے پتر جنہاں دیاں ماواں مار جان ماں کونی نے چنگی کیتی دکھ سکھ پیا کردہ ہی تے 10-15 منٹ قافلے روڑا پہ گیا بچہ کتے وہ قافلے سالار یکلوش نو آکھیا میں تیرے کل قیمت لینی ہے بچہ دے تو کیوں غفلت کی اس آکھیا جی میں ویکھنا پیشاں نسیا ایتھے ہی ہونا کہ جنگل ہی جی پھر نبی نسدے تے نہیں میں تے مانا پہ گلاں کردہ ہی تو بڑا دکھی آئی اندروں نہ غصے وچ آئی حبشی وڈے وڈے دے ہاتھ ہون ابا جی اس آ کے میں اٹھایا میرے دووے ہاتھ ایک ہاتھ ہی پھڑ لے تے ایتھوں لیا کہ ابا جی اس میں اے چاٹ میں غرق ہو کے مراں اگر میں جھوٹ پیا پڑھنا میرا سنی بھائی میں تیرے واسطے قسمہ پیا چاہنا یار نہ میں نذاکر سمجھ میں تیرے نبی دے خاندان نچوں میں سیدتے ہیں نا 40 سال پرانا واقعہ فرمایا پھر 10 کتنی چاٹوں سماریاں نے ایکو کتے ابا جی درد ہوئے ابا جی کو نہیں ہو پھر اس سے بھی چاہی انہی انگلیاں دے نشان میرے رخساریاں تے کوئی 10-15 دن بعد وہ بھی ٹھیک ہو گئے تے پھر ٹھیک بھول بھال گیا میں فرمایا تو بول میں کی میں بھلا قرآن دے من قسمی میرا سنی بھائی آسمان آل پاسے یعقوب علیہ السلام منہ کر لیا
پتر نو سینے نہ لا کے چیخ مار کے دینا میرا اللہ او دا ہاتھ نہ رہے ہو جنہ میرے یوسف نو مارے گلہ ہون گیاں آمینہ دے لالے دی کچاری لگے گی کچاری رسول دی میں دساں گا یا رسول اللہ میں نہ دے چک گیا میں سید ہو کے نیا چاہے نے لیا قرآن میرے سار تے رکھ لیا میرا سنی بھائی یعقوب نبی دے پتر نو ایک تماچا لگے 40 سال رونا جائز ہے کربلا تو لے کے شام تک جتھے دل کردہ شمر دا حسین دی دینو تماچے مار دا گیا تم دا سا ہسنا چاہی دے اے حسن علی گالے سانوی ہسا تیری دینو تماچا لگے میری نو لگے کیا وہ نواز رسول دی بیٹی نہیں پھر مسلمانہ مارے اے جڑا ڈارے نا ملان مجلس اچ نہ جاؤ نکاح ٹوٹ دا نکاح نہیں ٹوٹ دا اتھے ذاکر دس دے مارن آلے یہودی نہیں قرآن دے کاری جان کعبے دیاں حاجیاں مارے نبی دیاں دیاں نو قرآن دیاں کاریاں مارے نبی دیاں دیاں نو جمعہ دیاں نمازیاں کتے دا پتر شمر 16 باری دا حاجی ہے امام حسین نو کوڑا پیدا اٹھے نہ اٹھے دین اٹھا گلہ مکا اسی قتل کرنا ہے فرمایا تے کتھے جانی شمریا ہو سکیا قتل کر کے جمعہ پڑھنا ہے ساڑھا جمعہ لیٹ پہ ہم مجلس حسین نال نکاح نہیں ٹوٹدا مجلس حسین تیرے کو پوچھ دیئے 10 نہ 1400 سال بعد تو کیڑا مسلمان ہے یزیدی ہیں یا حسین نہیں ہے 10 ہاتھ بند نہ کھولنا ایشو نہیں سنی شیعہ ہونا جرم نہیں 10 منٹ پہلے 10 منٹ بعد روزہ کھولنا بحث نہیں بحث کلمہ پڑھ کے تو کیڑا مسلمان ہے 9 لکھاں لیں یا 72 لیں دس تو کون ہے مجلس حسین تیرے کو ایک کو مطالبہ کر دی ایتھے پھاٹک لائے نے جی صحابہ دے منکر جے نہ جایا جے وہ نکاح ٹوٹ جاندہ ہے ملہ نو ڈارے بندے بے گے وچلی گل دا پتہ لگ جاندہ مارن آلے غیر نہ ہوں اے جنہ وساکھیاں تے توں جنہ جانا چاہنے نا 6 لکھ سال دے سجدے نہیں ابلیس دے دامن 16 دفعہ دا حاجی یا شمر کتھے جانا توں اس گھر نو متھا لا کے کتھے جانا توں ایک تماچا یعقوب نبی دے پتر نو لگے تے 40 سال رویا کربلا تو لے کے شام تک 4 سالان دی حسین دی دینو شمر جتھے دل کی تمارے میں سنی بھائیاں واسے تھوڑا جا آسان کر کے بہت تھوڑا ایک وین کرنے لگا 18 جیٹھ 10 محرم واقع کربلا 19 جیٹھ انہاں نبی دیاں دیاں نو قید کر لیا سران دے برکے لٹ کے پیران دیاں جتیاں اتار دیتیاں گیاں گلان چ رسیاں پا کے ایک رسی چ 9 شہزادیاں کیا بن پلان اٹھاں تے انہاں شہزادیاں نے بٹھا کے شام لے کے 120 مستور اس قافلے 84 بچے اس قافلے مت تو شک ہوئے کہ صرف حسین دی 4 سالان دی دھی بچی آئی 84 بچے بچیاں ہور بھی نے اس ہان دیاں بچیاں ہور بھی نے قرآن دی قسمی میں قسمہ چاہنا پیا میرا اللہ میں غرق کرے اگر میں جھوٹ پیا پڑھنا پورے قافلے چوکھا حسین دی دھی نو مارے آگا جتھے گرمی دوپہر ہوندی ہے نا عرب دی گرمی دوپہر سفر نہیں ہوندا اے پھر کتے دے پتر آپ ٹینٹ لا کے شامیانہ لا کے تھلے سائی کر دینے اٹھاں تھلے چھان دے رسول دیاں دیاں دھپاں تے بٹھان دے او بچے بھی لو لے کے نا اٹھان دے نال ہی بہ جان انہاں وچ حسین دی 4 سالاں دی معصومہ پاک کے کر دینے کوشش کر دینے میں نے ویکھے کوئی نہ زانویں چین سر دے کے نا این بیٹھ گئے اے پھر بغیرت شمر حرام زادہ اتازیانہ لے کے پھر دے بچیں کتھے حسین دی دی کتھے اے میں پہ پڑھنا حسین دی دی وہ بغیرت دا کتھے باغی دی دی اے گلہ حسن آلیاں نہیں ہسا سانوی ہسا اور ساڑھے ڈنگے موے کے حسن آلیا ہسا سانوی کتھے اٹھا کے پھر تماچا مارے ایک دو رخسار زخمی نے
ایک دن حسین دی دھی ہمت کر کے پیو دے قاتل کو پوچھے آؤ ذل جوشن میں اتنا کیوں مار دے ہو؟ میں توڑا کیڑا نقصان کیتا ہے؟ میں تو اچھا روندی بھی کوئی نہیں، پھر بھی میں نے چوکھا مار دے ہو، میرا کیڑا قصور ہے؟ کتے دا پتر آدھا ہے دسیے تین کیوں مارنے آ؟ تیرا پیو کوئی بڑا ہی وڈا بہادر آئی، اسی علی اکبر نو برچھی ماری ہے، ایڈا نہیں دکھے اندروں، اسی غازی دے بازو لائے نے، ایڈی تکلیف نہیں ہوئی تیرے پیو نو جی دی فوج دا جرنیل مر جائے، پھر بھی زندہ، اسی زندہ علی قاسم جان کے گھوڑے بجائے نے، ٹکڑے ہو گئے نے زندہ قاسم دے، لاش چڑ کے لے آیا، تیرا پیو بڑا صابر آئی۔ اسی آپ حیران ہویا، انہوں کوئی درد نہیں، روندہ رہے ہے لیکن اندروں مضبوط رہے، حضرت 13 ضربہ میں پوری طاقت نال ماریاں، تیرے پیو اف نہیں کیتی، میں حیران ہویا، درد بھی کوئی نہیں سوندا۔ 6ویں ضرب تے توں آئی ہے نا کربلا مقتلی، توں پیو چھڑان واسطے میرا خنجر نہ پیا نا، ہو سکیا ادھن میں نے پتہ لگا ہے، انہوں پتران دی برچھی دا درد نہیں، انہوں قاسم دے ٹکڑیاں دا درد نہیں، انہوں غازی دے بازوان دا درد نہیں، خنجر چھڑان واسطے تماچا میں تین مارے ہے، تڑپیا حسین ہے، خنجر تلے تڑپ گیا دا ہے، آ ظالمہ میں نے مار لیا ہوئے، آ میری 4 سالان دی زہرائی، آ میری نکی مرحبا مرحبا۔ آدھا اس دن نسی محاسبہ کر لیا ہے، انہوں تڑپانا جے تے ایدی دھی نو مارو، اسی جتنا 3 تماچے مارنے او سانگو تے تڑپ دائی، پیو دی محبت ہی تماچے جھلدی جھلدی شام آ گئی، مک گئی میری مجلس، آنسو آ گئے، عزیزم واسطے بڑی دعا ہے، حسن مالک چوکھا دی، ہرا خاندان برادری نال آباد رہے، امام حسین دی اماں تیرے تیرے آزی جائے، نبی پاک دی بیٹی تو وڈے پیو دی دی ہے، اسی بڑے گناہگار ہوں، بی بی پاک سانو میدان معاشر تنہا نہیں چھوڑنا، اپنے بابا دا صدقہ جیو جی ہاں اسی تیرے پتران رون آلے، پانی گندہ بھی ہوئے نا آگ بجھا لیندہ ہے، گندے ہاں گناہگار ہاں جیسے ہاں تیریاں دیاں نو اسی رونے ہوں۔ شام دے زندانی چاہ گئی حسین دی دھی، ساریاں روندیاں نے، معصومہ زیادہ روندی، جناب فضا روایت کر دینے، ایک دن معصومہ پاک زندان دے ایک کونے چ بیٹھ دیاں نے ساریاں، چوکھا روندی ہے، جتھے باندیاں نے نا باقی مستوراں کانڈ لا کے دیوار نال سائی کر دیاں نے، صرف 2 مستوراں، ایک علی دی دھی ایک حسین دی دھی، ایک آن دی ماں ایک علی اصغر دی بہن، یہ جتھے بھی بیٹھیاں نے دیوار نال پیشانی لا کے بیٹھی، میرے سنی بھائی پوچھو کیوں کنڈ لا کے نہیں سائی کر دیاں؟ قرآن دی قسمیں مارے اتنا نے، انہ دی کنڈ چوکی زخمی ہے، او میں صدقے ہو پاواں، روندی ہے تے شام حل ہے، ایک دن ملاؤن شام یزید پلید خدا اس تے لعنت کرے، اس دے وکالت کالر آنے خدا جہنم رسید کرے، اے بے غیرت ہے او سجاد ہو پتر حسین دا، کیوں شام حل دی ہے؟ فرمائے میری بہن روندی ہے، یتیم دی ہاں نال اللہ دا عرش ہے، چپ کرا اس نو، فرمائی کوئی طریقے جن روندی دا سر دے، ادھنو سر حسین دا سجاد لے کے ٹر پہ، ادھنو زندان نہیں جناب فضا روایت کر دینے، میں ویکھیا ہے آج بیبیاں وچ انہوں اٹھ کے ٹر نہیں سکدی، دیوار دا آسرا لیندی حسین دی دی، او تھے جا بیٹھی، دیوار نال پیشانی لائیے تے رون لبی، فضا دی میں پیچھے پیچھے ٹر گئی ہوں، میں جی میں نمازی رکوع چوندے نا رکوع جھک کے سنے کے آدھی ہے، آدھن فضا دی تے میں سنے تے پیا دی، او میرا سمیع بصیر اللہ، او میرا غفور الرحیم اللہ، میرا اللہ میں آج تھک گئی ہوں، میرا اللہ میری زندگی نالو چوکھے ظلم کیتے نے، میں اوف نہیں کیتی آج میں تھک پئی ہوں، میرا اللہ تو میری دادی زہرا دا واسطہ رد نہیں نہ کردا، فضا دی دے بعد معصومہ رسیاں لے ہاتھ چاہے نے تے دعا کیتی، اللہم بحق جدتی فاطمہ الزہرا، او میرا اللہ میری دادی زہرا دا واسطہ ہی اج میں نے بابا اج ملا، میرا اللہ میں بابے تو اداس ہو گئی ہوں، میرا بابا میں نون ملا دے، ادھیے ایتھے ہاتھ آئے نے تے خوشبو حسین دی زندان چاہیے،
آدھی فضا دی میں ویکھے تے او زندان دے دروازے تے سجاد بابے دا سر لے گیا ادھے میرے واسطے معجزہ آئی ادھروں دھی دی دعا ادھروں حسین دا سارا گیا آدھن میں کہ معصومہ اٹھو بابا ملن آ گیا جے این کر کے کتھے بابا کتھے بینائی میری کمزور ہو گئی ہے من دسدہ نہیں دادی کتھے میرا بابا میری خوشبو آ رہی ہے فرماندے نے اجے فضا نہیں بولی تے سجاد فرماندے نے مٹیاں تے نہ ویکھ بابا میرے ہتھاں تے ویکھ این کر کے ویکھے پیو دا کٹیا سر سجاد دے ہتھاں تے اٹھیاں ساریاں بیبیاں نے بسم اللہ وے علی اکبر دا بابا وے علی کا سجاد میں نے دے میں چاہواں اتھے ہی رات رو کیا دے نہیں اماں یزید پلید دا حکم صرف معصومہ ملے مر جائے تے سر واپس کرنا ہے اماں تسی نہیں ملنا اماں انہوں پتہ ہے بہن کو نہیں ران ہوڑا بھرا دا سر وے کے اماں اس کتے زندان تازیانے دے کے سپاہی بھیج دے گا تے اماں میں وعدہ کر آیا اٹھ کے پتر دی داڑھی چمکیا دیئے ماں صدقے ہو پیو پتران دے وعدیاں تو سجاد تم وعدہ کر آیا تے میں ہاتھ بھی نہیں لانگی آسمان علموں کر کے دے لے میرا اللہ جے تم انج راضی ہیں تے میں زینب راضی ہاں تم کر خاندازہ سکی بہن دے سامنے بھرا دا کٹیا سارا ہوئے بہن ہاتھ نہ لا سکے ہسنا چاہیے دے ان ہر کسے دی نگاہ وکھاں دھی مل دی کیویں بابا آدھا کیے چکمی آلیا سجاد ٹر پے میں دھینو پیوں ملاواں جیویں جیویں سنی شیعہ بھائی سر حسین دا قریب آئے کھلوتی رہی ہے بلا تشبیح چکمی آلیا 5 قدمان دے ویتے بابے دا سر رہ گئے کھلوتی سکینہ جھان پئی ہے سجاد دی آواز آئی ہے اٹھنا بابا ملن آئی نکے نکے ہتھ بن کیا دی کتھے لکھے ہے پیو ملن آوے دی نہ کھلوے سجاد تیری قسم ہے میں بڑی کوشش کی تھی ہے میں نے اتنا ٹرایا نے میں 4 سال بڑھڑی ہو گئی ہڈیاں پانی ہو گئیاں نے سر دیوال سفید ہو گئے اٹھن دی طاقت مک گئی ہے بابا آ گیا تے میرے تے احسان لا ایک واری بابے دا سر میں دے میں بابے دا کوئی ادھار لہان ہے کیڑا ادھار فرمایا ساری زندگی میں بابا دے سینے تے ستیاں جڑے سار رہ گئے دے بابا میرا 1400 میل دا تھکا ہے ایک واری بابا دے میں پیو نو سینے تے سما کیا کھاں بابا دھی دا سینہ حاضر ہے شاءاللہ تیریاں بیٹیاں دے نصیب اچھے ہوں شاءاللہ معصومہ دا صدقہ تو بہنان دے بخت لے کے اٹھے قیامت دا منظر آئی انہا للہ پڑھ کے بلا تشبیح سجاد بابے دا کٹیا سر دھی دے ہتھا تے رکھے ہیں کوئی تے دھی آلہ بیٹھا ہو سی جدی جولی دھی کھیڑی ہو سی کرہاں اندازہ 4-5 سال دی بچی ہوئے پیو دا کٹیا سر سامنے آوے ہسنا چاہی دے یا رونا چاہی دے روندیاں کی چو تھوڑا دس دے انج کر کے ویکھے بابے دیاں سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے داڑی تیرا ترے تے ابرو کٹے ہوئے لب زخمی نے گردن بے ترتیبی نال کٹی ہوئی ہے قرآن دی قسمیں پہلا وین کی تے اللہ دا عرش حل گئے تیری ہائے نکل ویسے رو کے پیا دیو جنت دیاں پوشاکاں پاوڑا لیا ایک واری دھی دی پوشاک ویک او جبریل دے پراتے سمنا لیا ایک واری دھی دا بستر ویک رو رو کے پیا دیئے دھی رول گئی ویچ سفران دے اسمت دا پاک نگینا سب چھوٹی قید اللہ مانے بھائی اللہ مانے بھائی اللہ مانے بھائی ایک وین میں اور کر لواں میں آپ 4 دھیاں دا پیواں اللہ میرا جنہوں دیتیاں نہیں شالا ہر دھی دا نصیب اچھا کریمہ سمہ دا صدقہ بچپنی چھ دھی دا پیار پیو نال زیادہ ہوندہ ہے باقی بہن بھیراما تو اگر تیرے گھر تیری چھوٹی دھی ہوئے تو کئی واری ویکھیا ہو سی پیو ویڑے چاوے بچی بھاج کے پیو دی جھولی مل دی دوجہ بہن بھیراما نو دس دیئے چوکھا میرا بابا ہے زیادہ پیار میرے نال میرا بابا کر دے دن دیاں شکیتاں دی ساریاں دل چ رکھ دی راتی پیو گھر آئے بابا آج میں نے اممہ بھی مارے ہیں
پوچھو اماں کولوں اس میں کیوں مارے ہے؟ بابا وڈے بھائی میں نے جھنک دیتی ہے کدی سوچی چکمی آلیا دن دیاں شکایتاں پیواں نال کیوں؟ قرآن دی قسمیں دی شکایت اتھے لاندیا جتھے پیار ڈھیر ہوئے چونکہ دی دا پیار پیو نال زیادہ ہے۔ ممبر دی قسمیں شام دا زندانے قیامت دا منظرے مدتاں دی نکھڑی دے سامنے بابا ہے جیڑی پہلی شکایت لائیا دیئے بابا تیرے بعد شمر میں بڑا مارے بابا ایدہ ہاتھ بھاری ہے دے ہاتھ تے لوہے دی ماشاءاللہ ماشاءاللہ لوہے دی مندری آئی میں نے اتنا مارے ہے میرا جبڑا زخمی ہو گیا میں پیا پڑھنا تے تم پیا رونا یہ پڑھن علی حسین دی دی ہوئے مظلوم کربلا شہید اعظم دے لب حلے نے میرا پتر میں نے دکھ اور سنا بابا سا مکن آلے نے ادن آئے جدن زندگی مکن آلی ہے دی عمر تھوڑی آدھی دے دکھ ڈھیر نہیں قیامتیں ذاکر پڑھ دے راسن آگیا کچھ سن لے کچھ میرے گواہ کل پوچھ لے شبیر آدھے نے کون ہے تیرا گواہ باکر یا سجاد پھپھی آلیا یا چھوٹی رو کیا دیئے بابا جے گواہ ویکھنے نہیں اکھاں کھول شبیر اکھاں کھولیا نے دھی پیو دا سر چاہے چہرے دے برابر کر کیا دیئے جے گواہ ویکھنے نہیں رخسار گواہ ندید دے جڑے شامیاں ظلم کمائے او پہلے دور لالے لعنت اللہ علی اعدائہم اجمعین منعونین من یومنا هذا الى یوم الدین سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون میرا اللہ اس قلیل عبادت نو قبول فرما پرخلوص اہتمام و انسلام خرچ خراجات توام و نیاز نظور و ہدایہ میرا اللہ بارگاہ توحید و رسالت چون جتنا ثواب ملے بحق چہار دا معصومین میرا اللہ اس مجلس پاک دا ثواب سیدزادہ حسن شاہ جی دے خانوادہ دے تمام مرحومین دی ارواح تک پہنچا انہوں دے بزرگاں دے درجات بلند فرما نال احباب خاندان دے آباد و شاد فرما سیدزادے دے رزق مالک مزید برکت عطا فرما خوشنودی بنت مصطفیٰ عطا فرما اس محفل پاک کی جتنے مومنین مومنات سنی شیعہ بھائی جتنیاں دعاواں دامن اچ رکھ دیں میرا اللہ تیری ذات دل اندے بہت جانن والی ذات نواز رسول اس محفل چوں کسے سائل کسے محتاج نو خالی نہ لٹا مجلس دی برکت نال بیماراں نو شفا عطا فرما شریف زادیاں جتنیاں بے اولاد نے وارث عطا فرما بے گھرانو گھر عطا فرما بے رزقیانو رزق عطا فرما بے ہدایتیانو ہدایت عطا فرما سنی شیعانو اتفاق عطا فرما جتنے بے گناہ قیدی نے اس بچے دے مامو قید نے میرا اللہ جلد رہائی فرما کوئی ایسا دل نہیں جدے کوئی دعا نہیں تیری ذات دل اندے بہت جانن والی ذات ہے کسے دی دعا مالک خارج نہ فرما قبول فرما اس نگری نو آباد فرما سنی شیعانو اتفاق عطا فرما مشن حسین بادشاہ محبت معرفت اہل بیت زیادہ تو زیادہ عطا فرما مسلمانان عالم نو اتفاق عطا فرما یہود و نصارہ دشمنان و نیست و نابود فرما تمام دکھاں دی کو دعا ہر درد دی دعا ہر دل دی صدا ہر عزادار ماتمی دل تجا وارث کائنات وارث خون حسین وارث صف عزا وارث کعبہ وارث بقی امام زمانہ دا جلدی ظہور فرما رب صلی اللہ محمد وآلہ